دی آئی آگ لگ گئی وہ دروازے تے اٹھا پکلو بھائی جوان دے ازادارو صحابی آدھے حجرت رات پکلو جوان دے ازادارو قیامت منظرہ صحابی آدھے انشاءاللہ اکھا نہ ہونا کہے تندور دا دھوانا نبی دے دروازے جواب دا دھوانا اندروں میں بلندان آگ لگ گئی دروازے تے اٹھ نبی آدھا سلطان تیری امت شکینے ہائے وہ کار چھوڑے میڈا وسدا گھارا ویرانے رو رو کے ادھی آگ ویکھ کے زینب ہائے وہ ڈار دئی کل سو متھائی حیران تیری امت حسین نروایا ہے وہ اس گل دا غور مانے کریم اللہ آئی دی رات صدقہ ان سارے دی یہ آزاداریاں